اللہ تعالیٰ نے فرمایا وَلَوِ اتَّبَعَ الْحَقُّ أَهْوَاءَهُمْ لَفَسَدَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَمَنْ فِيهِنَّ کہ اگر حق جڑا حق اسلام انہاں دی خواہشات دی پیروی کرے جو او چاہندے وَلَوِ اتَّبَعَ الْحَقُّ أَهْوَاءَهُمْ میں پہلے سپارے تو اگر پڑھنا شروع کرا نا احوا قرآن کہندا انہاں دی خواہشات انہاں دیاں خواہشاتاں انہاں دے پیچھے نہ چلنا انہاں دیاں خواہشاتاں دی پیروی نہ کرنا انہاں دے پیچھے نہ چلنا بار بار وہ کیڑیاں خواہشاتاں وہ یہی تے خواہشاتاں جڑیاں دین دے خلاف ہیں مڑ کے سانو کہندے نہیں یہ بندہ تھوڑا نہیں ہوندا چلے جدوں حق تے باطل دی آمیزش نہیں تو پھر کس طرح تسی سانو ایک پاسے لے جانا چاہتے ہو؟ یہ تو قرآن کی کہندا جے حق انہاں دی خواہشات دی پیروی کرے گا تے لفسدت السماوات والارض ومن فیہن تے زمین تے آسمان انہاں دے وچ جو کچھ ہے سارا برباد ہو جائے گا۔ تسی زمین تے آسمان تے او دے وچ جو کچھ ہے برباد کرنا چاہتے ہو حق نو انہاں دی خواہشات دے پیچھے لا کے؟ یہ تو قرآن دی نص ہے کہ حق انہاں دی خواہشات دی پیروی کرے گا تے زمین آسمان ہر شے تباہ ہو جائے گی۔ اے زمین خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے اور نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے۔ ہاں جی تسی کیوں حق نو انہاں دی خواہشات دے پیچھے لاندے ہو کیوں جی؟ ولا تلبسوا الحق بالباطل۔ تو یہی تو گل رویا ابو جال دی روح آ کے روئی حرم کعبہ وچ۔ ہاں جی تحسین محمد نوحہ روح ابو جال در حرم کعبہ۔ کلندر لاہوری اقبال کہندا کہ ابو جال دی روح نے آ کے حرم کعبہ وچ فریاد کیتی نوحہ کیتا کی کہندا سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ۔ کہنے لگا اوے نہ پوچھو محمد عربی نے ساڑھے سینے کیڑے کیڑے داغ لائے سینہ ماز محمد داغ داغ حضور دے دین نہ حضور دی آمد نہ ساڑھا سینہ چھلنی ہو گیا۔ اوے ابو جال دا سینہ تے چھلنی ہوئے کلمہ پڑھن والے نو کی ہویا؟ انہوں تو ہونا چاہیے تھی وہ سرداری گئی کیوں جی؟ ہاں وہ تو ساری نمبرداری گئی۔ وہ کہنے لگا سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ۔ کہندا انہاں دی وجہ تو کعبے ساڑے خدا کٹ چھڑے نے حد ہو گئی۔ اور از ہلاک کیسر و کسرا سرود نوجوانہ راز دستے ماربود۔ کہنے لگا کیسر و کسرا دی ہلاکت دیاں گلاں تے کرن اے تے سانو وارث اے اے تے سارے نوجوان میرے ہاتھ چو کھس کے محمد عربی لے گئے۔ اے سارے نوجوان تے کھس کے لے گئے۔ ساحر و اندر کلام ساحری است این تو حرف لا الہ خود کافری است۔ کہنے لگا توبہ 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 انہاں جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا کلمہ دتا نا تے کہندے بس جڑا ویکھدا جاندا انہاں نو کلمہ پڑھنا جاندا جڑا سندا او کلمہ پڑھی جاندا۔ انہاں تے پورے جہان تے اگ لا دتی۔